سیدہ زینب بھی عرض کر دیا نے اما جدو دھیاں ٹر دیا نے ماما بڑے چاواں نال اپنی دھیاں نو ودیا کر دیا نے فرما دیا ماں جی میں چلی آؤ اٹھو ذرا زینب نو سینے لا لو میرے ماں بھی رو رہے سیدہ زینب بھی رو رہی آؤ سیدہ زہرا دی قبر ہل گئی آواز آئی زینب جی رونا میرے حسین پترا رونا میرے قبر جو نکل کے کدھر چپ کرانا نکل کے چپ نہ کرانا پہ امام علی مقام بڑی دیر تک ماں دی قبر تے روندے رہے ویر حسن دی قبر تے آئے میں اختصار نہ لرز کر رہے ہوں بڑی دیر تک دو میں بہن تے بھائی روندے رہے امام حسن بھی خوابے جائے تے آپ فرما لگے سونیا میں 7 بار زہر پیتا 170 ٹکڑے میرے کلیجے دے ہو کے باہر نکل آئے تے حسین تو میں نے پوچھ دا رہا بھائی حسن جاندی باری قاتل دا نام تے دس دے تے تو میرا صبر ویکھی میں تینوں حسین ورگے ویر نو اپنے قاتل دا نام نہیں دسیا تے حسین میری ماں نے جڑا صبر سکھایا سی میں تے کر چلیا تو ہے تے چھوٹا ہے پر تیرے امتحان میرے نالو ڈاڈا ہونا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و امرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھی صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله صبري صلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحات سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد گرامی قدر حضرات حاضرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اسلامی سال دا پہلا ماہ مکرم محرم الحرام شریف دا آغاز ہو چکیا اسلام دا آخری مہینہ ذوالحجہ شریف اور پہلا مہینہ محرم شریف آخری مہینے دے اندر بھی ایک قربانی ہے اور پہلے مہینے دے اندر بھی ایک قربانی ہے مگر اس قربانی تو آغاز کیتا جا رہے تھے اس قربانی پہ اختتام کیتا جا رہے اس ماہ مکرم دے اندر حضرت اسماعیل علیہ السلام دے والد حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام پتر نو ذبح کرنے واسطے اللہ رب العزت دی محبت چلا کے جا رہے ہیں مگر ایک پتر لے کے گئے تو انہوں بھی مڑ گھر واپس لے آئے
مگر حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ اسے ہی دین دی خاطر اپنا سارا کنبہ لے کے جا رہے ہیں تے مرداں وچوں سوائے ایک زین العابدین واپس کوئی بھی نہیں آ رہا. قربانی جی دا آغاز حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنے پتر تو کیتا سی. اس قربانی دا اخیر تے اختتام اسے ہی خاندان دے چشم و چراغ نے کئی ہزار سال دے بعد کرب و بلا دے میدان اپنے نواسیاں، اپنے پتراں، اپنے بھانجیاں، اپنے بھائیاں دی تے اپنی جان دی قربانی دے کے ادا فرما دیتا. قرآن نے فرمایا وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، فرمایا اساں اسماعیل علیہ السلام دے بدلے ذبح عظیم فدیہ وچ دیتا. اسماعیل علیہ السلام دی جگہ دمبا ذبح ہو گیا تے اسماعیل علیہ السلام دی جگہ جڑا دمبا ذبح ہو رہا ہے وہ اسماعیل تو عظیم تے نہیں، مگر قرآن فرما رہے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، اساں اسماعیل علیہ السلام دے بدلے ایک ذبح عظیم فدیہ دے دیتا. مفسرین فرماتے ہیں او ذبح عظیم اور کوئی نہیں، وہ کربلا دا تاجدار ہے. ابراہیم علیہ السلام دا تے اسماعیل دا قرض کربلا دے اندر حسین علی مقام پہ ادا کر دے دے. محرم الحرام دے ماہ مکرم دے اندر ہر سال تسی سب تو پہلا جمعہ فضائل اہل بیت چو سمدے ہو، پھر اسی واقع کربلا دا آغاز کرنے ہاں. مگر اس مرتبہ میرا جی کر دے کہ اسی فضائل اہل بیت الحمدللہ ساری عمر بھی بیان کریے ختم نہیں ہو سکتے، تو اسی واقع کربلا شروع کر دیئے تاکہ محرم شریف دے ماہ مکرم دے اندر اندر اسی مختصراً اس واقع نو بیان کر لئیے. حاضرین محتشم، میں قرآن مجید فرقان حمید دی جڑی آیت پاک تلاوت کرنے دا شرف حاصل کیتا. یہ آیت پاک ہی نہیں، قرآن مجید دی جس آیت نو لے کے تسی کربلا جاؤ گے، فاطمہ دا لال تو ہنو قرآن دی اسے آیت دی تفسیر کردہ نظر آوے گا. قرآن مجید دی عملی تفسیر دا نام کربلا تے حسین ہے. حسین علی مقام رضی اللہ تعالی عنہ دی ماں نے لوریاں وچ بھی قرآن سنایا. امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے حجرے دے اندر ساری کائنات دی ہر چیز بھی ختم ہو جائے، اگر نہیں ختم ہو رہا تے قرآن ختم نہیں ہو رہا، تلاوت نماز ختم نہیں ہو رہی. وہ دی وجہ یہ سی کہ جنہ دے بیڑے قرآن نازل ہویا، قرآن دیا پاسداریاں بھی انہاں نے کرنی آسان، حفاظتہ بھی انہاں نے کرنی آسان. امام علی مقام رضی اللہ تعالی عنہ کربلا دے ٹبے تے کھلو کے میں نے قرآن دی ایک آیت دی تفسیر کر دے نظر آ رہے ہیں. اور انشاءاللہ محرم شریف دے خطبہ دے اندر میں جڑی آیات پڑھا گا، میں تو ہنو ان تمام آیات دی تفسیر بھی کربلا وچو حسین کو کروا کے دے گا. آج میں جڑی آیت پاک پڑھنے دا شرف حاصل کیتا، بڑی مشہور و معروف آیت مبارکہ. اس آیت پاک دا بھی کربلا دے نال بڑا گہرا تعلق ہے. اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والو. ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے قرآن مجید جتھے جتھے یا ایھا الذین آمنو آ گیا، آپ فرماندے نے یا ایھا الذین آمنو دا پہلا مصداق مولا علی ہے. جتھے جتھے یا ایھا الذین آمنو ہے، اس سب تو پہلی پکار مولا علی نے. اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والو، استعینوا بالصبر والصلاۃ، مدد طلب کرو، نماز کو لو اور صبر کو لو. ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر کرنے والے دے نال ہے، اللہ صابرین دے نال ہے. آیت پاک نے ارشاد فرمایا ایمان والو مدد حاصل کرو، صبر کو لو تے نماز کو لو. پروردگار نے ایمان والے نو دو رستے عطا کیتے، ایک نماز دا، ایک صبر دا. فرمایا ایمان لے آؤں تو بعد اگر تو ہنو کدے مدد لین دی لوڑ پوے تے نماز دے ذریعے مدد لے آجے یا صبر دے ذریعے مدد لے آجے. بے صبری صبر نالو زیادہ مشکل ہوندی ہے. اگر کوئی محسوس کرے بے صبری صبر نالو زیادہ مشکل ہے. اگر کوئی
محسوس کرے اللہ دے قرآن نے فیصلہ فرما دیتا فرمایا تو صبر کر عرض کی تھی اللہ عطا کی کرے گا کہ میں صبر کرا تو خالق کائنات نے قرآن مجید جو ونڈ فرما دیتی پروردگار نے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا جے تو میری نعمت شمار کرے کدے گن نہ سکے عرض کی تھی یا اللہ جے تیری نعمتاں دا شکر ادا کراں تے اللہ نے ارشاد فرمایا جڑا میری نعمت دا شکر ادا کرے میں انہوں اور نعمت دینا اور زیادہ دینا اور زیادہ دینا عرض کی تھی الہ العالمین جے نعمتاں دا شکر کراں تے پھر میں نو اور نعمت مل دیئے تے چیزہ دو نے ایک صبر تے ایک شکر ہے تے جے صبر کراں اللہ فرمائے نعمت والیا جے شکر کرے میں اور نعمت دے مانگا تے جنہوں نعمت نہیں دیتی تو صبر کر شکر والے واسطے نعمت رکھیے تے صبر والے واسطے آپ نعمتاں والا رکھیا ہے ان اللہ ہما صابرین فرمایا اللہ صبر والے دے نالے انج تو ہنو جے طریقت دی زبان چا دساں تصوف دی زبان چا دساں صوفیاء دا مسلک دساں تے میرے نبی نے ایک دن ہاتھ اٹھا کے عرض کی تھی ربا میں محمد نو مسکینہ چی زندہ رکھی مسکینہ چی موت دیویں تے حشر میں نو مسکینہ دے وچ کھڑا کریں پتہ لگیا رب صبر والے دے نالے کملی والا غریبہ مسکینہ دے نالے ویخ وانڈ ویخ رب صبر والیاں دے نام ہے کملی والا میں جڑا جاگ دا بولے بولا سبحان اللہ شاہکوٹ فیصل آباد تو لے کے ضلع جھنگ ضلع قصور ضلع فیصل آباد سیالکوٹ تے ہے ہی کئی ضلع دے میں چہرے ویکھ رہے ہیں بڑی بڑی دوروں دوست احباب تشریف لے کے آئیو عدالت گڑے والیو میں میزبان بھی تے پرونا بھی بھائی توڑا چلو میں تے میزبان صحیح مگر آ جڑے میرے نال آئے نے سارے دوست احباب کئی ضلعوں تو یہ سارے توڑے پرونے نے تے پرونے دی خدمت کیویں کری دی سیال کوٹیاں تو ود کے میرا خیال ہے کسی نو پتہ نہیں ہے انہاں نے بلا سبحان اللہ کہہ کے وکھاؤ نہ سارے نو ہاتھ چاہ کے ایک دوسرے دا نال دے دا بھی ہاتھ چک کے بولو سبحان اللہ آؤ آیت لے کے ذرا کربلا وچ چلی گئے پڑھا قرآن یا کرو سبحان اللہ اللہ کریم نے رجا فرمایا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین پروردگار نے فرمائی ایمان والو مدد طلب کرو نماز کھولو نالے صبر کھولو آؤ ذرا کربلا چلیے او در بھی ایک لشکر ہے در بھی لشکر ہے او بھی کلمہ محمد دا پڑھ دین اے بھی کلمہ محمد دا پڑھ دین او بھی نمازاں پڑھ دین اے بھی نمازاں پڑھ دین اللہ دے قرآن نے فرمایا ایمان والو صبر تے نماز کھولو مدد لے آج ادھر حسینی لشکر ہے ادھر یزیدی لشکر ہے اے بھی نمازی نے او بھی نمازی نے اے بھی کلمہ پڑھنے والے او بھی کلمہ پڑھنے والے اللہ دے قرآن نے فرمایا ایمان والو مدد لیا جے نماز صبر دے کھولو اللہ دے قرآن نے صبر دے نماز کھولو مدد لین دا حکم دیتا ہو سکتا یزید نو خیال آبے نمازہ تی اسی بھی پڑھنے کلمہ تی اسی بھی پڑھنے اسی نمازیاں ساڑھے واسطے رب دیاں مددان اسی حسین دے مقابل چیا جانے نمازہ تی اسی بھی پڑھنے کلمہ تی اسی بھی پڑھنے اللہ دا قرآن کہندہ نمازیاں واسطے مدد صبر والیاں واسطے مدد اللہ دے قرآن نے بند کر دیتی فرمایا نماز صبر کلو مدد لے آجے پر جدو بند دیواری آئی اللہ فرمایا ان اللہ ہما صابرین یزید نماز پڑھی جا رہے ہیں شمر نماز پڑھی جا رہے ہیں ابن سعد نماز بھی پڑھی جا رہے ہیں نالے نماز پڑھ دینے نالے ظلم کر دینے ادھر بھی نماز پڑھ دینے اے نماز پڑھ کے ظلم کری جا رہے اے نماز پڑھ کے صبر کری جا رہے اللہ فرمائے ان اللہ مع الصابرین اللہ فرمائے نمازہ پڑھنے والے یزیدیو کدھر اے نفس آجے کہ رب ساڑھے نالے اللہ فرمایا نماز حسین بھی پڑھ دائے پر ان اللہ ہما صابرین
الصابرین، اللہ نے فرمایا حسین فکر نہ کری، رب نہ جھوٹے نمازیاں نال نہیں، رب صبر والیاں نال، جڑے نماز بھی پڑھ دے صبر بھی کر دے۔ اللہ دے قرآن نے فیصلہ کر دیتا دنیا والیو، رب کل بھی حسین دے نال سی، رب اج بھی حسین دے نال۔ اچھا بول، جڑا سننی ہے بول، زندہ باد، مردہ باد، مردہ باد، سبحان اللہ۔ رب کل بھی حسین دے نال، نماز پڑھ کے ظلم کرنے والے رب اج بھی حسین دے نال ہے۔ رب نے نماز تے صبر دا ذکر تے کٹھا کیتا، پر آخر تے جا کے رب اے نہیں آکھیا رب نمازیاں دے نال ہے۔ بھائی جنوں سمجھ آ رہی ہو، رب اے نہیں آکھیا رب نمازیاں دے نال ہے، نماز تے صبر دا ذکر تے کٹھا کیتا۔ استعینوا بالصبر والصلاۃ، پر جدو آئی نا ونڈ دی باری تے اللہ فرما ان اللہ مع الصابرین، رب نمازیاں دے نال نہیں، رب صابرین دے نال ہے۔ تیرے صبر تو صدقے جاواں، تیرے صبر تو صدقے جاواں۔ حسین نے صبر کیوں کیتا؟ یہ انہاں صبر کردہ، حملہ کردہ تے ایک تلوار دا وار کردہ تے سارے یزیدی مک جاندے۔ شیر خدا دا پتر سی، پر انہیں صبر کیتا، صبر کیتا، کیونکہ وہ دی ماں نے انہیں بچپن تو سکھایا قرآن سے، انہیں پتا سی ان اللہ مع الصابرین، رب صبر والیاں دے نا دے، رب صبر والیاں دے۔ کربلا دا در میدان تا جیدہ لے کے دیکھو ایمان والیو، ادھر بھی لشکر ہے ادھر بھی لشکر ہے، آمد نے انہاں دے صبر دی کہانی سنا دیواں۔ ادھر بھی ایمان والا سمجھ دین، ادھر والے بھی اپنے آپ نو ایمان والا سمجھ دین۔ او سمجھنے اسی سچے ہاں، اے سمجھنے اسی سچے ہاں۔ انہاں پانی بند کر کے ظلم کما لیا، انہاں نے صبر کما کے رب دی دولت کما لئی۔ پر حیرانگی دی گل ہے جڑے پانی پیندے رے او تے مر گئے نے، جڑے پیاسے رے آج بھی زندہ۔ پانی پین والے مر گئے، پانی پین والے مر گئے تے صبر والے، ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے، صبر والے تے پیاسے آج بھی زندہ نے۔ اللہ فرما 6 مہینے دے اصغر 3 دن میری ذات لے پیاسا رہ جا، جے قیامت تک تیرے نام دیئے ٹھنڈے پانی دیئے سبیلہ نہ لوا دے وہاں منو رب کون آکھے۔ تے اکبر 3 دن میرے واسطے بھوکھا رہ جا، قیامت تک تیرے نام دیئے لنگر دیئے دیگا نہ مڈوا دے وہاں منو حسین دا رب کون آکھے۔ اللہ کریم نے انہاں دے صبر دے پھر انج دے اللہ کریم نے انعام عطا فرمائے۔ بے صبرے مر گئے، ظلم والے مر گئے، انہاں دیاں نسلاں بھی مک گئیاں، بے صبر والے آج بھی زندے۔ ان اللہ مع الصابرین، کیونکہ رب صبر والیاں دے نالے، اللہ صبر والیاں دے نالے۔ گرامی قدر حضرات، اے حسین دا صبر سی جنہیں کربلا دے میدان دے اندر امت مصطفیٰ نو سبق دیتا کہ جدو زندگی چ اوکھی پاری بن جائے، جدو قید حیاتی چ بھیڑ بن جائے، پھر تینو صبر نہ آوے تے حسین والا ویکھ لویں، پھر تینو صبر آ جائے گا۔ امام علی مقام نے کرب و بلا دے میدان دے اندر صبر کمایا کہ رہندی دنیا تک صابرین، اس صابرین دے امام کو لو صبر سکھ دے رہن گے۔ سائم دی روح تڑپ گئی، لے چلنا ہو دی قبر تے بھائی، تھوڑا ہور اچھا بولیا جو سبحان اللہ۔ سائم جیتی مرحوم نے لکھیا صدقے صبر تیرے دے جاواں، صدقے صبر تیرے دے جاواں، تے سید
شاہ اسوارا جان دیتی پر آن نہ دیتی تے حیدر دے دل دارا جان دیتی پر آن نہ دیتی حیدر دے دلدارا گرامی قدر حضرات 22 رجب المرجب 59 ہجری حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا انتقال ہو گیا آپ دے انتقال دے بعد آپ دا ظالم بیٹا جدا نام یزید ہے اس ظالم نے تخت قبضہ کر لیا اپنے آپ جو امیر المومنین تے خلیفۃ المسلمین کہلواندہ ہے تخت نشین ہوتے ہیں یزید نے سب تو پہلا کم ہی کتاب کہ مدینہ دے گورنر جدا نام ولید بن عقبہ انہوں پیغام بھیجیا کہ 3 لوگ ایسے نے کہ انہاں تو میں نے سب تو زیادہ خطرہ ہے کہ انہاں میں نے خلیفہ تسلیم نہیں کرنا انہاں وچوں ایک حضرت امام حسین بن علی رضی اللہ تعالی عنہ ایک حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ اور ایک حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما اور بعض روایات چاہے کہ حضرت عبد الرحمن بن ابی بکر حضرت ابو بکر دے بیٹے 4 لوگ ایسے ہیں کہ اگر یہ میری بیعت کر لیں فبہا اور اگر انہاں وچ کوئی ایک بھی میری بیعت نہ کرے مینوں خلیفہ نہ منے مینوں وقت دا حکمران نہ منے تے جڑا نہیں ماندا اودی گردن اتار کے تے مینوں کوفہ بھیج دے توجہ بھائی میں واقعہ کربلا دی تاریخ تھوڑی سنا لواں تاکہ نوجوان طبقے نوں پتہ لگ جائے کہ واقعہ کربلا دا محرک کی سی کیوں واقعہ کربلا پیش آیا یزید نے گورنر مدینہ ولید بن عقبہ نوں خط لکھیا کہ انہاں چواں وچوں جیڑا بھی میری بیعت نہ کرے اودا سر اتار کے کوفہ بھیج دے کیونکہ یزید کا خیال ایسی کہ اگر میں خلیفہ بن گیا اگر میں وقت دا حکمران بننے دی کوشش کی تھی تو میرے مقابلے ایک بار علی دے پتر نے کہہ دیتا نا کہ خلیفہ میں ہوں یا عبداللہ بن زبیر نے کہہ دیتا یا حضرت عبداللہ بن عمر نے کہہ دیتا یہ نبی دا خاندان تے نبی دے رشتہ دار نے اگر انہاں چ کسی نے خلافت دا اعلان کر دیتا تے مینوں کسی نے حکمران تسلیم نہیں کرنا یزید دا پہلا خیال اسی کہ حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نو اپنی حکمرانی تے منا لواں خط جڑے ویلے گورنر مدینہ ولید بن عقبہ کو لایا اے اہل بیت اطہار دا سچا نوکر سی ان امام حسین نو گورنر ہاؤس وچ بلا لیا آپ جب گورنر ہاؤس وچ گئے 3 تلوار والے نیزیاں والے آپ گورنر ہاؤس دے باہر کھڑے کر گئے کہ اگر میرے کو زیادتی ہو جاوے تو تسی حملہ کر دیا جائے مگر جب تک میں حکم نہ دیواں کیونکہ امام حسین و حالات دی خبر سی آپ جب گورنر ہاؤس وچ گئے تھے ولید بن عقبہ تے آپ دے نال مروان ظالم ترین انسان بیٹھا ہے خط دکھا کے ولید کہنے لگا کہ یزیدہ اے نامہ آئے خط آئے حضور جی میں توہاڈا حکم ہوئے میں سر تسلیم خام جو مزاج یار میں آئے امام علی مقام نے جدو یزید دا خط پڑھیا کہ لکھے کہ حسین نہ مننے سر اتار کے کوفے بھیج دے امام علی مقام نے فرمایا کہ کسی دی بیعت کرنا ایڈا آسان کم نہیں ہے کہ میں اندر کمرے چ بیٹھ کے تے گورنر دے نال یزید دی بیعت کر لواں فرمایا عوامی مسئلہ ہے عوام کٹھی ہو پھر جیڑا فیصلہ عوام کرے حکمرانی دا حق ہوتا ہے آپ نے ارشاد فرمایا کہ میں سنے اور میرے کو پکے دلائل لیں اور میں یقین ہے کہ یزید بے نمازی ہے شراب پیندہ ہے معاذ اللہ زنا بھی کر دے آپ نے فرمایا میں سنیا اور میں نے اس بات دا یقین ہے میرے کو ثبوت موجود نے کہ یزید سکی بہن تے سکے بھائی دی شادی کروا دے انہوں جائز کھم جاتا ہے آپ نے فرمایا وہ کیڑا گناہ ہے دنیا دا جڑا یزید وچ موجود نہیں تے میں یہ ہاتھ یزید دے ہاتھاں چ دے کے تے محمد دے ہاتھاں دی بے ادبی نہیں کرنی اے ہاتھ محمد دے ہاتھاں وچ رہ جائے
انہاں دا ہاتھاں دا کدرے وضو نہ ٹوٹ جاوے فرمایا میں لعین دی بیعت نہیں کراں گا میں یزید نو حکمران تے خلیفۃ المومنین تے امیر المومنین تسلیم نہیں کردا کیونکہ باغی اسلام دا حدود شرعی نو توڑن والا ہے میرے امام نے فرمایا کہ بھائی میں یزید دی بیعت نہیں کراں گا آپ گورنر ہاؤس سے جو باہر نکلے آوازاں بلند ہوئیں مروان ظالم ولید بن عقبہ نو کہنے لگا کہ آج حسین تیرے ہتھوں نکل گیا مڑکا دے واپس نہیں آوے گا انہوں اتھے قتل کر دے تے ولید بن عقبہ مروان نو جھڑک کے کہنے لگے آپ فرمان لگے تو میں نو زہرا دے پتر نو قتل دے واسطے اکسارے ظالماں انج دیاں لکھاں گورنریاں حسین دیاں ظلفاں دے کٹلاں تو وار دے ماں میں نو نہیں انج دی گورنری چاہیے جڑی حسین دے خون نہ رنگین ہوئے امام علی مقام رضی اللہ تعالی عنہ باہر آگئے ہن یزید بار بار گورنر مدینہ نو پریشرائز کر رہے ہیں بار بار خط لکھ دے کہ جلدی کر اگر حسین میری بیعت نہیں کر دے تو سر اتار کے کوفہ بھیج دے امام علی مقام جدو گھر بڑے پریشان آئے تے او وفادار بہن جڑی شریکت الحسین ہے کوئی کسے دا شریک کوئی کسے دا شریک او دی عظمت تو صدقے جاواں جڑی باپ والوں بھی حسین دی شریک ہے ماں والوں بھی حسین دی شریک ہے نانے والوں بھی حسین دی شریک ہے داد کیا تے نان کیا والوں حسین دی شریک ہے تے جی دودھ وچ بھی حسین دی شریک ہے تے کربلا دی شہادتاں وچ بھی حسین دی شریک ہے تے جڑی صبر وچ بھی حسین دی شریک ہے سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ زینب سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہا ایڈی وفادار بہن ایڈی بھائی دی مزاج شناس بھائی دے چہرے تے غم دیکھا نا تے قریب آکے فرمان لگی میرے عبیرہ میں انج دا دکھ کدے تیرے چہرے تے نہیں دیکھا جویں دا اج پہ ویکھ رہی ہاں سنو نوجوانوں امام علی مقام نے فرمایا بہن زینب انہوں انج لگدا ہے کہ یزید نے اگر میری بیعت نہ کرندا ارادہ سن لیا تو یزید نے مدینہ تے حملہ کر دینا اور ایک تاریخ گواہ ہے کہ کربلا دے واقعے دے بعد حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ آپ نے بھی امام حسین دی طرح ڈٹ کے یزید دا مقابلہ کیتا تے یزید نے پھر کعبے دی حرمت دا خیال بھی نہیں کیتا انہیں کعبے دی اتے حملہ کیتا کعبے نو اگ لگا دیتی کعبے دے پردے سڑ گئے او سنگ جڑے حضرت اسماعیل دے دمبے دے سن جڑے اتنی صدیاں تو کعبے دے وچ سن او بھی سڑ گئے بے شمار لوگاں نو ہزاراں نو قتل کیتا گیا کربلا دے واقعے دے بعد مکہ تے مدینہ دے اندر ان تباہی مچا دیتی یزید نے یزید ایک کربلا دے مجرم نہیں یزید مکہ دا بھی مجرم ہے تے مدینہ دا بھی مجرم ہے ایک طریق گواہ کہ امام حسین دا فیصلہ ٹھیک سی امام علی مقام نے فرمایا کہ اگر میں یزید دی بیعت نہ کیتی تے ظالم قدر مدینہ تے حملہ نہ کر دے سیدہ زینب فرمان لگی بھائی تیرا خیال کیے تے آپ فرمان لگے میں مدینہ تے چھوڑ سکنا پر محمد دیاں گلیاں جنگ نہیں ہونے دے گا امام حسین دا بر حق تے بر وقت فیصلہ سی جویں حضرت عثمان غنی دی تسا پچھلے جو میں شہادت سنی کہ حضرت عثمان غنی نے آخری وقت تک اپنے کسی غلام تے کسی صحابی نو تلوار نہیں اٹھاما دیتی بلکہ واہ عثمان تیری عظمت تو صدقے جاواں جنہیں سر چ سریا ماریا عثمان غنی نے ہاتھ ودا کے دا سریا بھی نہیں روکیا کیوں فرما کے در مدینے چ جنگ نہ ہو جاوے میں اپنی قربانی دے دیواں گا کملی والے دے مدینے دیاں گلیاں نو خون تے نار رنگین نہیں ہون دیواں گا اوہی فیصلہ جڑا حضرت عثمان غنی دا سی اس طرح دا فیصلہ حضرت مولا حسین نے بھی کیتا آپ نے فرمایا مدینہ چھوڑ دیواں گا پر میں مدینے تے حملہ تے خون ریزی تے جنگ مسلط نہیں ہون دیواں گا امام علی مقام رضی اللہ تعالی نے گھرا کے بہن زینب نے فرمایا تیاری کر لو اپنے سامان بند لو علی اکبر بیٹا قاسم بیٹا جی بابا جان جی چچا جان فرمایا بیٹا اپنے سامان تیار کرو تے گھوڑے تے قافلے تیار کر لو سیال کوڑ دے باسی ہو آؤ میں تو ہنو کربلا دے قافلے دے آغاز سناواں جدوں
ایک قافلے والے اپنا سامان پہ بند دینے اہل بیت اطہار دیاں عورتاں اپنے اپنے سامان دیاں گٹھڑیاں بنا رہی ہیں کہ امام حسین رضی اللہ تعالیٰ نے دروازے بل ٹر پہ ادھی رات دا ویلا سید زینب نے دروازے دے قریب بھائی نے جاندے ویکھیا تے فرما دیا حسین کتھے چلے ہو بھائی جان کدھر دا ارادہ ہے اکھیاں چ اتھرو نے تے مڑ کے فرمان لگے میرا جی کردا چار دیوار نانے نو ملے آواں جان دیوار نانے دی زیارت کر رہا ہوں سرکار دے روضہ اقدس تے حاضری دے آواں تے سیدہ زینب پکار کے فرمان لگی سونیا تیرا نانا ہے تے میرا بھی نانا ہے آ چل سونیا دوے بہن تے بھائی چلی گئے جان دیوار دا آخری سلام نانے دی بارگاہ میں چرچ کر رہی ہے دوے بہن تے بھائی ٹورے نا کہ میرے امام دی 7 سال دی بیٹی حضرت سکینہ بھی اپنے بابل دی انگلی پکڑی تے نال ادھی رات ویلے ٹر پئی اج ادھی رات دا ویلا تے سکینہ نو بھی نیند نہیں آ رہی وہ شہزادی بھی بے چین ہے امام علی مقام ٹورے ٹورے جد رسول اللہ دے گنبد خضرا دی نظراں سامنے حسین دی نظراں نبی دے روضے تے ٹکیاں تے آپ نے ویکھیا حضور دے گنبد خضرا دے دوالے کبوتر بیٹھے نے وہ کبوتر جنہاں دی نسل اج بھی محمد دے روضے تے موجود ہے اور جنہاں نے زیارت کی تھی انہوں نے پتا اس چوک دا نام ہی کبوتر چوک ہے وہ نسل اج بھی کبوتر آ دیاں سارا دن تے رات اسے چوک چ بیٹھیاں رہدیاں نے میرے امام نے جدوں نہ کبوتراں نو اپنے نانے دے روضے تے گرد طواف کردا ویکھیا نا تے غم ہور دگنا ہو گیا دور امام علی مقام رضی اللہ تعالیٰ نے کبوتراں نو ویکھ کے روندے نے تے رو کے کہن لگے کملی والے آ جانور بھی تیرے روضے تے رہ سکدے نے کملی والیا ہواواں بھی مدینے چ گزر دیاں نے جانور بھی مدینے چ گزر دے نے قیامت تک عاشق اوندے جاندے رہن گے اج نانا تیرا حسین آیا لانا جڑے حسین نو موڑیاں تے چک کے اس مدینے دی گلیاں چ پھردے رہے ہو کملی والیا اج حسین نو مدینہ چھڈ چلے آئی آ کے نانے دی قبر نو کلاوا مار میرے امام بھی روندے سیدہ زینب بھی رو رہی ہیں میرے امام نے رو کے عرض کی تھی نانا اج تساں دا حسین مدینہ چھڑ کے چلے آج اج نانا سارے جانور بھی مدینے رہ رہے اج ہواواں بھی مدینے چ گزر دیاں نے اج نہیں رہ سکدا ایک تیرا دوترا حسین نہیں مدینے رہ سکدا میرے امام اس درد نال رہے آسمان دی فرشتاں دیاں بھی چیخاں نکل گئیاں نوجوانوں جڑے مدینہ ویکھ آئے نے پوچھو اج بھی 15 صدیاں گزر گئیاں نے جدوں مدینے چ پسا ٹر دیاں نے تے لوگ جدوں اپنے گھراں والے آوندے مڑ مڑ لوگ نبی دے روضے ول ویکھ کے روندے نے کہ کملی والے مدینہ چھٹ چلے آئی پتہ نہیں مڑے آنا کہ نہیں آنا حسین جفا نبی دی قبر نہ ماریا تے عرض کردے نے نانا تو میری عزت واسطے مدینے دا منبر چھڑیا سی اج تیری عزت مدینے واسطے میں مدینہ ہی چھڑ چلے آواں میرے امام رو رہے ادھر سیدہ زینب نانے دے سرانے بہ کے رو رہی ہیں تے نکی جی سکینہ نے نبی دے روضے دیاں جالیاں پھڑیاں تے چمکے کہندی ہے جالی چمکے روزے والی تے کر دی عرض سکینہ کملی والیا چھوٹ چلی آئی اج تیرا شہر مدینہ نوجوانوں میں کیڑا رنگ پیش کراؤں امام علی مقام رو رہے سیدہ زینب رو رہی ہیں اچانک امام حسین دی اکھ لگ گئی تے خواب وچ کملی والے آ گئے میرے آقا نے حسین دا سر چک کے گودی چ رکھیا تے متا جم کے فرماندے حسین پترا جڑے ویلے دیاں بشارتاں دیندا رہیا پترا او ویلا آ گیا جدوں علی اکبر دی لاش چکنی پے جائے جدوں قاسم دی لاش چکنی پے جائے پترا جدوں عباس ویر دے بازو کٹھے کرنے پہ جان جدو پھانجیاں دیاں بوٹیاں کٹھیاں کرنیاں پہ جان پترا اس ویلے اور کچھ نہیں کرنا جدو لاشاں کٹھیاں کردہ رویں ان اللہ ما صابرین دا ورد کردہ لگا صابرین دے ورد کری
اج عمرہ تے حج کرنے والے جدو مدینہ چھوڑ کے نکل دینے تے کلیجے انہاں دے نکل جاتے تصور تے کرو تو تے میں ہر ویلے مدینے واسطے تڑپنے تے جڑا جمعہ مدینے ہو گئے جدا بچپن مدینے دی گلیاں میں نانے دے موڑے سے گزرے ہوئے جدی جوانی مدینے گزری ہوئے جدا بڑھیپا بھی مدینے ہوئے تے جدا نانا بھی مدینے ہوئے تے جدی ماں بھی مدینے ہوئے تے جدا ویر حسن ورگا بھی مدینے ہوئے تے جدی کل کائنات کی مدینہ ہوئے جدو اس حسین مدینہ چھڑنا پیا تے راتوں رات چھڑنا پیا تو کملی والے جدو مکہ چھوڑ کے مدینے والے ٹورے سانا تے ادھی رات ویلے میرے نبی نے مڑ کے کعبے والے ویکھیا تے اس ویلے میرے کریم آقا اس درد نال روئے کیوں پیدائش والا گھر سی نا دادے دا بیڑا سی باپ والا بیڑا سی اپنا گھر سی گلیاں مکے 56 سال جس مکے چ میرے نبی گزارے تے جنہیں ایمانداری نہ دس حسین نے بھی 56 سال ہی مدینے گزارے 56 میرے نبی مکے گزارے تے جدو کملی والے مکہ چھوڑ رہے تے میرے آقا نے ادھی رات ویلے مڑ کے جدو کعبے وال ویکھیا تے ہنجو میرے نبی دی اکھیاں وچ تے حضور رو کے فرمان لگے کعبہ نہ محمد دا تین چھوڑ کے جاون نو جی نہیں کردا پر کی کرا تیرے باسی مینوں وسن نہیں دیندے میرے نبی مکہ چھوڑ رہے تھے روندے چھوڑ رہے اج حسین نے 56 سال جس مدینے گزارے نے حسین مدینہ چھوڑ کے جا رہے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے کملی والد قبر انور تے روندے رہے تے میرے آقا علیہ السلام نے خواب جا کے گودی جو سر رکھیا تے متھا چوم کے میرے نبی فرمائے اللہم اعطِ الحسین صبر و اجرا یا اللہ میرے حسین نو صبر بھی دے تے اجر بھی دے کیوں ان اللہ ما صابرین میرے نبی نے بھی دعا کی تھی تے حسین دے صبر واسطے کی تھی گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ نے بڑی دیر تک رو دے رہے سیدہ زینب بھی روندیاں رہیاں دوویں ویر تے بہن جدو اٹھے نا تے جنہ بیٹھا انہوں نے پوچھو میرے نبی دے روضے دے سامنے جنت البقیع او سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے سرحانے والے پاسے جنت البقیع تے بالکل جتھے میرے نبی دا مزار ہے او دے سامنے میرے نبی دی لخت جگر سیدہ زہرا دا مزار ہے جنت البقیع دے اندر حسین دی ماں دا مزار ہے نانے نو مل کے جدو بہن تے بھائی باہر نکلے نا تے امام حسین فرمان لگے باجی پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا تے ہوئے نہ تے جاندی باری ماں نو نہ مل جائیے نالے میرا جی کر دے بھائی حسن نو بھی مل جائیے ادھی رات ویلے دونوں بہن بھائی ٹوڑے ٹوڑے جدو جنت البقیع دے اندر آئے اسی بھی جدو اپنی ماما دی قبر تے جائیے باپ دی قبر تے جائیے جمعے والے دہاڑے تے ساڑیاں چیخاں نکل جاندیاں تے جنوں پتہ ہوئے میں مڑ آنا ہی نہیں وہ جدو اپنی ماں دی قبر تے حاضر ہویا ہوئے گا اس حسین علی مقام دے دل انور تے کی بھی تھی ہوئے گی امام علی مقام نے آگے اپنی ماں دی قبر نو میں جفا مار لے آؤ قدمہ والو قبر چمکے عرض کر دینے اماں جیڑا قرآن حفظ کران دی رہی ہیں اس قرآن دیا حفاظت علی تیرا حسین چلے آئی اماں جیڑا قرآن سنا کے لوریاں دن دی رہی ہیں اس قرآن دی میں حفاظت لی جا رہے ہیں اماں دی آنکھ قبر تے سارے رکھے آؤ سیدہ زینب بھی رو رہی ہیں سکینہ بھی رو رہی نوجوانوں امام علی مقام دی آنکھ لگ گئی سیدہ زہرا بھی خواب چھے آئیاں تے متا جمع کے فرما دیا حسین پترا رونا تو رونے تیری ماں دی قبر چلوت چڑھ بجان دیا عرض کی تھی اماں مدینہ چھوٹ چلے آج فرما دیا میں پترا کربلا چلا جا نہ تیری ماں وعدہ کرنی آج تینوں کربلا ملنے آوانگی تے میاں جا فرما دینے ماں والے اے ماں دے کھلے اسے پر یاد لے جاندے پر مویا ماں والے رو رو آپے چپ کر جاندے سیدہ زینب بھی عرض کر دیا نے اماں
جدو دھیاں ٹردیاں نے ماواں بڑے چاواں نال اپنیاں دھیاں نو ودیع کردیاں نے فرما دیاں ماں جی میں چلی آؤ اٹھو ذرا زینب نو سینے لا لو میرے امام بھی رو رہے سیدہ زینب بھی رو رہی ہیں سیدہ زہرا دی قبر ہل گئی آواز آئی زینب جی رونا میرے حسین پترا رونا مینوں قبر جو نکل کے کدھر چپ کرانا نکل کے چپ نہ کرانا پہ امام علی مقام بڑی دیر تک ماں دی قبر تے روندے رہے ویر حسن دی قبر تے آئے میں اختصار نہ لرز کر رہے ہیں بڑی دیر تک دو میں بہن تے بھائی روندے رہے امام حسن بھی خوابے جائے تے آپ فرما لگے سونیا میں 7 وار زہر پیتا 170 ٹکڑے میرے کلیجے دے ہو کے باہر نکل آئے تے حسین تو میں نے پوچھ دا رہا بھائی حسن جاندی باری قاتل دا نام تے دس دے تے تو میرا صبر ویکھی میں تینوں حسین ورگے ویر نو اپنے قاتل دا نام نہیں دسیا تے حسین میری ماں نے جڑا صبر سکھایا کہ میں تے کر چلیا تو ہے تے چھوٹا ہے پر تیرے امتحان میرے نالو ڈاڈا ہونا تے حسین کربلا دے میدان تے صبر کری نانے دے صبر دی لاج رکھی تیرے سر تے اوکھیت پاریاں منزلہ آمن والیاں نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ امام حسن دی قبر انور تے حاضری دے کے ٹورے ٹورے جدو گھر والے آئے نا نوجوانوں نانے تے دربار دی بھی آخری حاضری ماں دی قبر دی بھی آخری زیارت ہے امام علی مقام مڑ مڑ نانے دے مزار دے رو دے والویخ دینے امام علی مقام ٹورے ٹورے گھارے آئے ادھر فجر دیاں اذاناں دا ویلا ہو گیا حسین علی مقام دے گھر والے آنے قافلہ تیار کر لے آئے اونٹاں تے کچاوے بھی بن دیتے گئے نے کٹھڑیاں بھی اونٹاں تے رکھ دیتیاں گئیاں نے امام علی اکبر تے قاسم جوان نے سارے قافلے دیاں سواریاں تیار کر لیاں نے ادھر لوگ نماز پڑھن مسجد نبی والے آ رہے مدینے والے مدینہ چھوڑ کے جا رہے صحابہ نے آ کے دیکھے آؤ کچھ دن امام حسین کتھے چلے ہو آپ نے فرمایا میرے مدینے دا خیال رکھے آجے میں مدینے دی حفاظت لی جا رہے ہوں صحابہ نے آ کے حسین لوگ مدینے تینوں ویکھنے آؤں دینے سونیا تو کنوں ویکھن جا رہے ہیں میرے امام نے فرمایا میں قدرت جلال دے رنگ ویکھن جا رہے ہوں لوگ رو رہے ہیں عورتاں نے سیدہ زینب دے قدم پکڑ لے بابیاں نے حسین دے قدم پکڑ لے نوجوان علی اکبر دے قدم چوم دینے بچیاں نے سیدہ زینب دے آپ دے بچے انہوں محمد دے قدم پکڑ لے مدینے والے کہندے نے لج پالا جدو تیرا نانا مکہ چھڑ کے مدینے آیا اس دیاڑے مدینے دیاں رونقاں ویکھن والیاں سن سنیا مدینے والا تے تو ٹر گیا مدینہ سن جائے ہو جائے گا نوجوانوں مدینے دے وچ کوہرام مچ گیا انج لگدا جویں کملی والے اج وصال کر کے گئے نے سیدہ زینب نے جڑے ویلے اپنی ماں دے حجرے نو جندرا ماریا تے رو کے فرمادیاں نے جندرے مار گرانو زینب تے روندی کر کر داری بدلا والیو خیری بسو اج ساڈی کوچ تیاری تینوں تے مینوں اپنا گھر چھڑنا پہ جائے گل اوکھی ہو جاندی ہے حسین نے گھر کیویں چھڑیا ہوے گا جڑے گھر وچ قرآن نازل ہوندا رہیا بیڑے چ قرآن نازل ہوئے حسین نے گھر کی میں چھوڑے ہوئے گا اے حسین جانے یا حسین دا نانا جانے مگر میں تے جڑے منظر مدینہ شریف چ ویکھے لوگاں نے میں جویں ٹاواں مار کے مدینے چ نکلدا ویکھے اس ویلے مینوں خیال حسین دے ہوندے سن اے مدینے والے تو مدینہ کیویں رو کے چھڑے ہوئے گا امام علی مقام رضی اللہ تعالی عنہ جدو سواریاں تیار کر لیاں فجر دی نماز دا ویلا تے مدینے والے مدینہ چھوڑ کے جا رہے صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین تے صحابہ دیاں اولاداں تے مدینے دیاں عورتاں رو رہی ہیں
میرے کو تصور تے تخیل تے الفاظ نہیں کہ میں وہ منظر پیش کر سکا. بس وہ حسین تے حسین دا نانا جانے تے حسین دی ماں جانے. جدو سیدہ زینب نے ماں دے حجرے نو تالا مارے نا، وہ جڑے بیڑے دے صدقے کائنات دے سارے بیڑے وصل بیڑے، اس ماں فاطمہ دے حجرے نے جدو سیدہ زینب چندرہ مارے تے مدینہ دے لوگاں نو رو کے روندے آویخ کے تے سیدہ زینب پیغام دے دیا. سیدہ زینب رو کے فرما دیا نے سن لو شہر مدینے دے لوگو، مینوں پیا عمر دا رونا، مڑ میں جد مدینے آنا میرے نال کوئی نہیں ہونا. فرما دیا مدینے والے میرے حسین رج کے ویکھ لو، میرے اکبر شہزادے نو رج رج کے ویکھ لو، میرے قاسم نو ویکھ لو. مڑ میں جد مدینے آنا میرے نال کوئی نہیں ہونا. جدو قافلہ ٹرن لگا نا تے حضرت امام قاسم امام حسن دا پتر وہ قاسم جڑا قرآن دا ایڈا سونا قاری ہے کہ جدو قرآن دی تلاوت اپنی دادی دے حجرے چ کر دے تو دا قرآن سنن والے دا مدینے دی گلی چ میلہ لگ جاتا ہے. امام قاسم اپنے چاچا حضرت امام ابو حنفیہ کو لائے جڑے مولا علی دی دوسری بیوی دے پتر نے. امام قاسم حضرت امام ابو حنفیہ نو کہنے لگے چاچا جی تو ہن پتہ نہ مینوں پرندیاں نال بڑا پیار ہے تے او میں اپنے مکان دی چھت ایک پیالہ رکھے تے تھوڑے جے میں دانے رکھے، صبح تے شام میں اس پیالے چ پانی پا کے تے دانے کھلار دینا. تے چاچا جی پرندے بڑی آس لے کے آندے نے کہ سانو حسن دے پتر دے گھروں دانے بھی ملنے نے تے پانی بھی ملنے. تے دادا جی چاچا جی میں ٹر چلے تے جدو میں ٹر جاواں تے صبح تے شام دانے بھی کھلارے آجے تے پانی بھی پیالے چ پا دے آجے. چاچا جی پرندے بڑی آس تے امید لکھے ہونا، پر میرے بعد پرندے آئے تے انہاں دا کدھر دل نہ ٹوٹ جاوے. حضرت امام ابو حنفیہ فرما لگے بیٹا تو فکر نہ کر، میں دانے بھی پاندا رہاں گا تے پانی بھی پاندا رہاں گا. پر امام ابو حنفیہ فرماتے نے جدو قافلہ ٹر گیا صبح ہوئی نا تے آپ فرماتے نے میں قاسم دی چھت تے دانے کھلار کے تے پیالے تے پانی پا کے تے میں بیٹھا رہا. پرندے آئے تے صحیح منڈیر تے بیٹھ کے پرندیاں نے دانے وال بھی ویکھیا تے پانی وال بھی ویکھیا، پر قاسم نظر نہیں آیا. پرندے اڑ گئے. آپ فرماتے نے پرندے چلے گئے، میں شام نو پھر دانے کھلار کے تے پانی پیالے چ پا کے بیٹھا رہا. پرندے آئے پر قاسم دی چھت تے اوپر تو گزر گئے. کوئی پرندہ دانے کھان نہیں آندا تے پانی پین بھی نہیں آندا. آپ فرماتے نے کئی ہفتے گزر گئے پر کوئی پرندہ قاسم دی چھت تے نہ پانی پینا ہوندا تے نہ دانے کھانا ہوندا ہے. بلکہ ابو کے تے پیاسے پرندے چھت گزر جاندے نے، نہ کچھ کھاندے تے نہ کچھ پیندے نے. ٹر گئے نے دلدار دلاں دے، اے ٹر گئے نے دلدار دلاں دے تے وطنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے تے کنڈ دتی جد یارا. پرندے پانی بھی نہیں پینا ہوندے. قافلہ مدینے تو ٹریا. جدو مدینے دی جو تو باہر نکلن لگے صحابہ کے باہر رو رہے سونے مدینہ چھڑ کے نہ جاویں. میرے امام علی مقام نے مڑ کے مدینہ دی گلیاں وال ویکھیا. او مدینہ جدے تے سورج طلوع ہو رہے وہ شہر نور جنہوں رہندی دنیا تک لوگ مدینہ المنورہ کہیں گے. وہ نور والا شہر جن لوگ مدینہ المنورہ کہندے نے او دی نوری گلیاں ویکھیاں تے حسین علی مقام دا تے کلیجہ منہ والا آ رہا، کلیجہ منہ والا آ رہا. میرے امام نے مڑ کے مدینے والے ویکھیا تے پکار کے کہن لگے نے جاندی ہے تے جان حسین دی شہواری ٹر جا بے پر شالا شہر تیرے ولنانا کدے تکیوانا آوے.
سارے بولو سبحان اللہ. مدینے والے مدینہ چھوڑ کے جا جڑے ویلے وداع دا وقت آیا نا مدینے دے باہر امام حسین دے سارا خاندان نالے تے سیدہ فاطمہ صغرا امام حسین دی بڑی بیٹی علی اکبر دی بہن نال بیٹی جا رہی ہے کہ میں بھی قافلے دے نال چلی جاؤں. پر جدو مدینے دی جوچ نکل لگے تو امام حسین نے صغرا دے ساتھ ہاتھ رکھے فرمان لگے اچھا پھر بیٹی صغرا اسی ہن چلن سیدہ صغرا بڑی حیرت نال بابا ول دیکھ کے کہنے لگی بابا جی کہ کیوں فرما رہے ہو میں نہیں جانا. امام حسین نے فرمایا بیٹی تو جوان ہے شادی شدہ ہے. امام حسن مصنع دی بیوی ہے بیمار بھی تیرے کو سفر دیاں صعوبتاں برداشت نہیں ہوگی تے بیٹی تو بیمار ہے تو مدینے ٹھہر جا. ایک مہینے بعد حالات ویکھ کے تیرے ویر اکبر نو بھیج دے گا جتھے میں ہوں گا تیرا ویر تینوں بھی اتھے لے جاوے گا. صغرا فاطمہ جن کدے زندگی دا ایک دن بھی اپنے بابا دی زیارت دے بغیر نہیں گزاریا. اس فاطمہ صغرا دا کلیجہ کب گیا اپنے بابا ول ویکھ کے ہاتھ جوڑ لے رو کے فرما دیا بابا اصغر دے جھولے نو جب تک جھلارے نہ دیواں تے میرا تو گزارے نہیں ہوندا. بابا میں بھی اکبر دے باج اے مہینہ کیویں گزارا گی. بابا بے شک بیمار ہاں تے میں دوائی تے نہیں منگدی پانی بھی نہیں. بابا جی سواریاں تھوڑیاں نے میں پیدل ٹر جاؤں. اکبر دی سواری دیاں واگاں پھڑ کے نال ٹرا. بابا اپنی صغرا نو چھڑ کے نہ جا میرے امام بیٹی نو سینے لایا بہنا والے ہو. میرے امام نے فرمایا بیٹی ایک کاتب تقدیر دی قدرت دے قلم دے فیصلے نے تینوں مدینے رہنا پوے گا. فاطمہ نے رو کے نہ صغرا نے تے اپنے بیر حضرت امام اکبر وال ویکھیا. علی اکبر وال بہن نے جد رو کے ویکھیا تے بھائی بہن دیاں اکھیاں دی زبان سمجھ گیا. امام علی اکبر ٹر دے حضرت امام علی مقام کی بارگاہ چاہے تے عرض کر دینے بابا تہاڈی بہن زینب جا سکتی تے میری بہن صغرا نہیں جا سکتی. امام نے پتر نو پھڑ کے سینے نہ لایا فرمایا اکبر پترہ تیری بہن تے میری بہن جو فرق بڑا ہے. تیری بہن حسین دی بیٹی ہے میری بہن علی دی بیٹی ہے. فرمایا پترہ کربلا دے میدان چ میری بہن نے تلاشاں دے پہرے دے لڑنے پر تیری بہن کو لو منظر ویکھ کے برداشت نہیں ہونے. اکبر پترہ ضد نہ کری. سیدہ صغرا رضی اللہ تعالیٰ نے کدے کسے دے ترلے مار دیاں نے کدے ماں دے قدم کدے پھوپھی دے قدم پھڑ دیاں نے. میرے بابا نو آنکھوں میں چھڑ کے نہ ہو جاوے بابا میں قافلے دے پیچھے پیچھے ٹر دی رواں گی. بابا بیماراں دوائی نہیں منگدی بابا میں کھانا بھی نہیں منگدی. اصغر دا چہرہ ویکھ گزارا کر لواں گی. میرے امام بیٹی نو پیار کر دینے. فرمایا بیٹی صغرا ایک مہینے بعد اکبر آئے گا صغرا تینوں لے جائے گا. اکبر نے باجی نو سینے لایا فرما دینے صغرا باجی رونا ایک مہینے بعد آواں گا. قافلہ ٹر پیا صغرا اٹھائی بہ گئی. نوجوانوں اکبر دے قدماں دے نشان دے دوالے صغرا نے بنی بنا لئی. دنے بھی آندیاں نے رات بھی آندیاں نے انہاں قدماں دے نشانہ وال ویکھ دیاں نے. قافلہ ٹر گیا بڑی عید دے دیاڑے آ گئے. سیدہ صغرا نبی دے روزے تے آ گئیاں تے رو کے کہندیاں نانا بڑی عید آئی آ. ساریاں بہناں دے ویر گھراں نوں آ گئے. میرا ویر اکبر جے نہیں آیا. بابا ایک مہینے دا وعدہ کر کے گیا ہے اج 6 مہینے گزر گئے نے میرا ویر اکبر نہیں آیا. کہ رو کے فرما دیا نے سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ
محارا اے وعدہ کر کے میرے بابل جایا کہ میری لین نہ آیا سارا اس جگہ امام کاس حضرت امام علی اکبر دے قدمہ دے نشان لگے سن ٹرن لگے بہن نے اپنے ویر دے بھائی دے قدمہ دے نشانہ دے دوالے نہ تھوڑی تھوڑی ریت کٹھی کی صبح تے شام آکے تے ویر دے قدمہ دے نشان چوب دی ایک دن مدینہ تے تیز آندھی تے طوفان تے ہوا آئی تے اوہ قدمہ دے نشان بیخ کے جن سگران تسلی ہوندی سی وہ نشان بھی مٹ گئے سیدہ سگرہ دیاں آسان تے امیداں بھی ٹوٹ گئی نوجوان ساری عمر وہ بین پھر بھائی دیاں اڑی کہیں کر دی گئی وہ دا بھائی مڑ مدینے نہیں آیا اس سگرہ نے ساری عمر ویر دیاں اڑی کہیں چی گزار دیتی اسے واسطے عاشق اندر سیدہ سگرہ تا جدوں وصال ہویا تے اکھیاں کھلیاں رہیاں بیمار دیاں ویخ مرن تو بعد بھی مکیاں نہیں ویر صدران تیرے انتظار دیاں ویخ مرن تو بعد بھی مکیاں نہیں ویر صدران تیرے انتظار دیاں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اپنا قافلہ لے کے مدینہ شریف تو مکہ شریف آگئے آپ جب مکہ شریف پہنچے تو لوگ حج کرن مکہ والا حاجی آ رہے مکہ والے سمجھے کہ امام حسین ہر سال حج کرنا ہوتے اس سال بھی حج کرنا آئے امام علی مقام دا لوگا استقبال پیتا جدو رات نو امام حسین تے مکہ دے صحابہ کٹھے بیٹھے تے صحابہ کرام کہنے لگے حضور جدو تہاڈے نانا جی ہجرت کر کے مکہ تو مدینے گئے سن تے مکہ سن جاؤ گے اج تسی آئے تو انج لگ دے جی وہ کملی والا دوبارہ آ گیا رات میں جدو مکہ دے صحابہ امام حسین بیٹھے تے مکہ دے صحابہ کہتے ہیں حضور ہر سال مکہ حج کرنا ہوتے ہو مگر اس بار کو تھوڑا جے انداز نرالا لگ دے آپ فرمان لگے کیوں تے مکہ والے کہنے لگے حضور جدو حج کرنا ہوتے سو تے قربانی تے جانور مدینے تو نال لگے ہر سال ہوتے سو اس سال آئے ہے وہ مگر اسی ویکھنے قربانی لے کے نہیں آئے امام حسین نے آباد ہماری اکبر پترا قاسم بیٹا ذرا میری گل سنے آ جائے تو میں ویر ٹرے ٹرے امام حسین دی بارگاہ تے آئے میرے امام نے اشارہ کر کے فرمایا صحابہ اگے بھی قربانیاں لے کے آؤں رہے ہیں فرمان لگے قربانیاں لے کے آیا ہوں پر اس بار قربانی مکہ نہیں کرنی کربلا جا کے کراؤں گا میرے امام نے پترہ والی اشارے کیتے فرمایا میں انہوں لے کے آیا اے میریاں قربانیاں نے تے روکے آسمان والوے کھیا تے عرض کر دینے یا اللہ میریاں قربانیاں قبول کر لیں تو آواز آئی ارجعی الى ربک راضیتا مرضی تو آواز آئی جے ایڈے جوان پتر قربان کر کے بھی تو ساڑھے تے راضی ہیں حسین تیرا رب بھی تیرے تے راضی ہے تے قیامت تک جڑا تیرے نال پیار کرے گا اسی یودے تے بھی راضی ہوں گے اسی یودے تے بھی راضی ہوں گے نوجوانوں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی